جس جگہ تے میرے پیٹ تے چھڑی لگی ہے اس جگہ دے اوتے کپڑا نہیں سی ہے، تسی اپنے پیٹ تو کپڑا ہٹاؤ پھر میں تانوں چھڑی دے نال بدلہ لواں گا۔ نبی پاک اپنے پیٹ تو کپڑا ہٹا رہے نے تے صحابہ کرام غصے والیاں نظراں نال ویکھ رہے نے، اے کتھوں آ گئے نبی دے کولوں بدلے لین والا، ایدی جرأت کیویں ہوئی ہے آمنہ دے لال دے کولوں انصاف تے بدلے منگن دی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا کپڑا مبارک ہٹایا، لوگوں حدیث پاک دے اندر آندے نبی پاک دے سیار نے چھری زمین تے سٹ دیتی ہے، آمنہ دے لال دے سینے نال لگ گیا، نبی پاک دے سینے مبارک دے بوسے لین لگ پیا، آمنہ دے لال دے جسم مبارک نو چمن لگ پیا۔ نبی پاک نے فرمایا او میرے یار اسود ایک کیوں سواد اس طرح کیوں کی تئی؟ حضرت سواد بن سراقہ رضی اللہ تعالی عنہ جواب دین لگے، اللہ دے محبوب پیغمبر اسی جنگ دے میدان چاہے ہوئے ہوں، جنگ دے میدان دے اندر ہو سکتا ہے جڑی اپنے بچیاں نال ملاقات کر کے آئے ہوں آخری ملاقات ہوئے، ہو سکتا ہے جڑے اپنے بچیاں نو سینے نال لا کے آئے ہوں آخری واری سینے نال لایا ہوئے، جنگ دا میدان ہے، ہو سکتا ہے میں شہید ہوں اللہ دے راستے قربان ہو جاواں۔ آمنہ دے لال میرے دل دی تمنا ایسی میں اللہ دی عدالت جاواں، میں اللہ نو جدوں اللہ دے سامنے پیش ہوواں اللہ مینوں پوچھے سب تو آخر واری کنوں اپنے سینے نال لایا سی، میں اے نہ آکھاں میں اپنی اولاد نو اپنے سینے نال لا کے آیا، میں اے نہ آکھاں کسے یار نو اپنے سینے نال لا کے آیا، میں اے نہ آکھاں میں اپنی اولاد دے بوسے دے کے آیا، میں اللہ دی عدالت چے کہہ رہے ہوں گا اللہ سونے زندگی دے اندر آخری واری اگر کسے نو سینے نال لایا سی تے آمنہ دے لال نو اپنے سینے نال لایا سی۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا آج دا ایک 24واں خطبہ جمعۃ المبارک ہے۔ ویسے تو الحمدللہ ثم الحمدللہ میں تو صاحب آپ دا شکریہ ادا کرتے ہوئے یہ بات بیان کراں کہ اکثر پروگراموں دے اندر بلکہ ہر پروگرام دے اندر اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت ہی بیان کرتے ہیں، اور خاص شکریہ گاؤں والا جو پروگرام چوک دے اندر جو جلال آباد چوک دے اندر پچھلے اتوار ہویا تو صاحب آپ دیاں محبتاں دا پیار دا میں شکریہ ادا کراں گا، اللہ تو اپنی رحمتاں دے خزانے عطا فرمائے۔ لیکن یہ جڑا بالترتیب قدم بہ قدم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دا اصل سلسلہ شروع کیتا ہے، اس حوالے نال یہ 24واں خطبہ جمعۃ المبارک ہے۔ آپ دی شان اور آپ دا مقام ہر جمعے دے اندر الحمدللہ بیان ہوتا ہے، اور اللہ مزید بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر بات چلتی رہی سی کہ کفار نے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ کرام کو دھمکیاں دیتیاں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس کے بدلے دے اندر انہوں نے راستے روکن کا سلسلہ شروع کیتا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک راستہ اور قافلہ روکن واسطے 313 صحابہ کرام کا قافلہ لے کے بدر کی طرف روانہ ہوئے، اور ادھروں مکے والے بھی 1300 افراد کا قافلہ لے کے مکے تو بدر کی طرف روانہ ہوئے، اور یہ معاملات چلتے رہے۔ پچھلے جمعے اتنے تک بات ہوئی سی کہ جس دن جوفہ مقام دے اوپر خط پہنچیا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا، جو کہ اس وقت اسلام علیہ قبول نہیں سی کیتا، انہوں نے خط پہنچیا کہ اے ابو جہل اسی صحیح سلامت قافلے سمیت دوڑ گئے ہیں، سیڈ تے بچ گئے ہیں، لہذا اگر تسی واپس آنا چاہو تے آ جاؤ۔ اتنے مشورہ مشاورت ہو رہی سی آپس دے اندر کفار دی مشرکین مکہ دی کہ ہن واپس چلی جائیے، اسی کیونکہ اپنے قافلے نو بچان واسطے آئے سا، ساڈا قافلہ خیریت نال بچ گیا، لہذا ہن سانو واپسی جانا چاہیے۔ لیکن ابو جہل جنوں کفار مکہ
مشرکین مکہ ابو الحکم کہتے سن یعنی حکمت و دانائی دا سردار یعنی سیانے دا سردار کہتے ہوتے سن لیکن اصل دے اندر نبی پاک نے فرمایا وہ سیانے دا سردار نہیں وہ جاہل تے کملیاں دا سردار ہے جہالت دا سردار ہے ابو جہل نو جدوں یہ خبر ملی ابو جہل کہنے لگا اسی واپسی نہیں جانا اسی اگے جاواں گے بدر تے اسی رکاں گے کیونکہ میں تو دسیا سی بدر دا مقام ایک شاہراہ دے اوتے ریسٹ ایریا دی صورت سی کہ اس جگہ دے اوتے پانی بھی مل جاندا سی چھاں بھی مل جاندی سی کہنے لگا اسی اوتے جاواں گے ساڈیاں عورتاں جان گیاں اوتے رقص و سرور دیاں محفلاں ہون گیاں اوتے شراب چلے گی اوتے بہترین ایک نظام ہوئے گا اسی اوتے جشن مناواں گے خوشیاں مناواں گے تاکہ لوگ ڈر جان بھئی ایک خط دے اوتے ایک پیغام دے اوتے 1300 کافر 1300 مشرک مکے تو روانہ ہو پیا تے اپنی جان دین واسطے تیار تے سارے سردار بھی آئے سن تے دنیا دے اوتے ساڈا دبدبا تے روب داری ہو جائے گا کہ انہاں دا مقابلہ کوئی نہیں کر سکتا لہذا اس وجہ تو ساڈا قافلہ کوئی نہیں روکے گا آئندہ بار اس وجہ تو ساڈے قافلے کو کوئی لٹے گا بھی نہیں آئندہ بار اس خاطر اس ظالم نے تسی توجہ بیت کرو یہ نظام ہوتا رہنا لیٹ دیر ہو جاتی ہے ہر معاملے کے اندر کدی ایسی بھی دیر نہ ہو دیر ہو جاتی ہے کہ ہو گئی ہے ایسا کوئی مسئلہ نہیں تسی بیت کرو توجہ ہو یہ ابو جہل کہنے لگا تاکہ روبداری ہو جائے پوری دنیا تے بھئی اسی جڑے ایویں نہیں ہاں ساڈے کول بھی قوت تے طاقت ہے یہ سارے قافلے نو لے کے نا تے روانہ ہون لگا بدر دے مقام دی طرف مدینے دی طرف کچھ روایات کے اندر ملتا ہے 300 دا قافلہ واپس روانہ ہو گیا انہاں کہ اساں تے کوئی جانا نہ اساں لڑائی کرنا آیا یہ جشن منانا رہے اساں کوئی یہ 300 کافر واپس چلے گئے 1000 کفار دا قافلہ بدر دے مقام دی طرف آ گیا اور انہاں نے آ کے بدر دے شمال دے اندر پڑاؤ اختیار کیتا شمالی طرف بدر دے انہاں آ کے اپنا ڈیرا جما لیا بیٹھ گئے تے ہن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا قافلہ بدر دے جنوب دی طرف آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ دے صحابہ کرام موجود سن اور بدر دے شمال دی طرف مشرکین مکہ دا قافلہ آ گیا چونکہ اس وقت کوئی ایڈا شور شرابہ تے معاملات ہوتے نہیں سن پتہ نہ چلیا بدر بھی کوئی چھوٹا جہا نہیں بہت بڑا بدر ہے پتہ نہ چلے مطلب ساڈے جلال آباد یا ساڈے اس علاقے کے ایریے تو بہت بڑے یہ مطلب یہ نہیں کہ مسجد کی ایک نکر دے اوتے مشرکین مکہ بہ گئے تے مسجد کی دوسری نکر دے اوتے جڑا نا مسلمان موجود سن نہیں ایک بہت بڑا ایریا سی بدر یعنی بدر دے جنوب دی طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن اور بدر دے شمال دی طرف جڑا ہے او مشرکین مکہ کفار مکہ اوتھے آ گئے اور انہاں نے مسلمانوں نے ایک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رہنمائی دے نال ایک پلان تیار کیتا کہ اسی جڑا نا کنویاں دے اوتوں پانی لین واسطے جانے ہاں تے خبر گیری ہوندی رہے گی جویں کہ پچھلی باری میں تھانوں دسیا سی کہ ابو سفیان نے بھی کنویاں تے پانی لین آیا تے اونے او اٹھاں دے گوبر تو خبر گیری لئی کہ ایتھے مسلمان مدینے چ آئے ہوئے اسی طرح خبر گیری واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے 2 صحابہ کرام کو روانہ کیتا ایک کنویں دے اوتے پانی لین واسطے گئے تے اگوں 2 کافر مشرکین مکہ دے قافلے والے او 2 بھی کنویں دے اوتے پانی لین آئے اس جگہ تو پانی لین آئے ہوئے سن نبی پاک دے انہاں 2 صحابہ کرام نے انہاں 2 یاراں نے جدوں انہاں نوں ویکھیا نا تے انہاں نوں پکڑن دی کوشش کیتی ایک نس گیا تے ایک پکڑیا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لے آئے تے اس ٹائم نبی پاک نماز ادا فرما رہے سن آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کی عبادت کر رہے سن تے مسلمان انہاں نوں مارتے سن اٹھتے سن دس بھی تو کیڑے قافلے نے تے او آندا سی کہ میں ابو جہل دے قافلے دا تے آندے سن نہیں تو ابو جہل دے قافلے دا نہیں تو ابو سفیان دے قافلے دا اچھا پھر اٹھ دے ڈر دے وجہ تو کہندا سی جی میں ابو سفیان دے قافلے دا سی آندے سن اچھا دس او ابو سفیان دا قافلہ کتے نے اون ہے جو نہیں سی اس قافلے دا تے او کیویں آ کے بھی کتے نے او آ کے میرے علم کہیں پھر مارتے سن انہوں آندے سن کیڑے قافلے نے آندا سی میں نا ابو جہل دے قافلے
काफले दा फिर उन्होंने मार दे सन नहीं नहीं तुम अबू जहल दे काफले दा नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज दा सलाम फेरिया ते आप मुस्कुरा पे आपने फरमाया जदों वो सच बोल रहे उन्होंने कुटदे हो ते जदों वो झूठ बोल रहे फिर तुसी उन्हें छड़ देंदे हो यानी जदों आंदा मैं अबू जहल दे काफले दा ते फिर तुसी उन्हें मारदे हो और वाकई अबू जहल दे काफले दा जदों आंदा ना मैं अबू सुफियान दे काफले दा ते फिर तुसी जेड़ा ना उन्हें कुटदे हो और उन्हें छड़ देंदे हो झूठ बोल रहे ओदी की वजह से ओदी वजह ये सी मुसलमान चूंकि हर बंदे दी एक मुहब्बत होंदी है चाहत होंदी है मुसलमान चाहते सन कि 40-50 बंदे का काफला अबू सुफियान नहीं जाता है ते अबू जहल दे कोल 1300 बंदे का काफला मौजूद है लिहाजा 1300 बंदे की लैन जाना है 40-50 बंदे चल जाइए उन्होंने मार कुट के समान खो के चले जाइए उन्होंने को मदीने चले जाइए 1300 बंदे मुकाबला करांगे सही बात है जान छेगी मार पाएगी कुट पाएगी हार भी हो सकती मुसलमान नवे नवे मुसलमान सन चाहते सी कि ये अबू सुफियान दे काफले दा होवे ते ओदी खबर देवे ते असी माल भी लुट लईए ते काफरां ते साडा रोब भी पैदा हो जाए कि मुसलमानां ने काफरां नूं कुट मार दिता है नबी पाक ने फरमाया जदों सच बोल रहे ओनू कुटदे हो जदों झूठ बोलदे ओनू छड़ देंदे आप नूं खबर हो गई कि अबू जहल दे काफले दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा ये दस तू जो अबू जहल दे काफले दे अबू जहल दे काफले च कितने बंदे शामिल ने कहने लगा मैनू नहीं पता कितने बंदे शामिल ने क्योंकि मेरे को गिनती की तादाद नहीं है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस काफले की तादाद मालूम करने वास्ते दूसरा एक प्यारा सलीका और तरीका बयान फरमाया आपने फरमाया अच्छा ये दस रोजाना की रोटी ते खाते हो कहने लगा जी रोटी खाते हो आपने फरमाया किन्ने उठ ज़िबा करते हो कितनी रोटी पकड़ी वो कहने लगा रोजाना दे 9 तो 10 ऊंट ज़िबा करते हो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा समझ लो ये काफला छोटा काफला नहीं ये 900 से लेके 1000 की तादाद का काफला है जेडे 9-10 ऊंट रोजाना दे ज़िबा हो रहे हैं ना ये समझ लो कि 900 तो लेके 1000 की तादाद जे काफला है और मुख्तलिफ रिवायात मिलती हैं इस काफले दियां कुछ उलमाए कराम ने लिखे है कि 950 तादाद सी इस काफले दी मुशरिकीन मक्का वाले काफले दी और कुछ उलमाए कराम ने लिखे है कि 1000 की तादाद सी इस मुशरिकीन मक्का वाले काफले दी हुन तवज्जो मेरी तरफ करना जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस काफले दी पूरी खबर मिल गई एक बंदे दा की करना सी नबी पाक ने इन्हें छड़ दिता जा चला गया ये चला गया आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तैयारी कर ली अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा कराम दी मीटिंग बिठा ली है आमना दे नाल जनाब मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा कराम दी तरतीब बनानी शुरू कर दी है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा दो कमां दे विचों एक काम होना सी या ते असां काफले नूं लुट लेना सी या फिर जंग होनी सी जेड़ा काफला मुशरिकीन मक्का दा मक्के तो रवाना होया बदर दी तरफ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा अबू सुफियान दा काफला ते निकल गया है लिहाजा हुण सामने जंग नजर आ रही है हुण सामने मुशरिकीन दा मुकाबला नजर आ रहा है एक साइड ते 1000 मुशरिक ने इधर 313 दे करीब सहाबा कराम ने ऐ मेरे सहाबा मशवरा दियो तोड़ा की मशवरा है सैयदना हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु नबी पाक दे रफीके सफर आमना दे लाल दे नौकर ते गुलाम नबी पाक दे जिगरी यार हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु खड़े हो गए अल्लाह दे महबूब पैगंबर जे 1000 भी है ते फिर केड़ी गल है अल्लाह दे महबूब पैगंबर असी तुहाडे नाल लड़न वास्ते तैयार हां असी तुहाडे नाल इन्हां दे नाल तुहाडे नाल जान वास्ते तैयार हां असी मुशरिकीन मक्का दे नाल जिहाद करन वास्ते तैयार हां अल्लाह दे महबूब पैगंबर जब तक जिस्म जान मौजूद है हर सांस साडे उतों कुर्बान करन वास्ते तैयार हां नबी पाक ने अबू बकर नूं बिठा दिता अल्लाह दे पाक पैगंबर दा एक और सहाबी खड़ा होया है जेदा नाम हजरत उमर रज़ी अल्लाह
ताला अन्हु है। अबू बकर तो बाद सब तो पहले उमर ही ते बोल सकदा है। अबू बकर तो बाद सब तो पहले कुर्बानी उमर दी ही ते आ सकदी है। हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हु खड़े होए, अल्लाह दे महबूब पैगंबर ये ते मेरे दिल दी गल कर दी जे। तुसां आखिया लड़ाई मैं ते कदों दा आंदा फिरदा, तुहानू पता है पहले दिन आया सा ते मैं तलवार पहले दिन ही चुक लई सी, तुसी मैनू इजाजत नहीं सो देंदे। अल्लाह दे पैगंबर मैं ते कदों दा इंतजार सा इन्हें मुशरिकीन ने मक्का दे नाल मुकाबला होवे। अल्लाह दे महबूब पैगंबर देर ना लाओ ते हुणे हुणे चलो, हुणे इन्हां दे उत्ते हमला कर दईए। ये जज्बा सी, ये मुहब्बत सी इस्लाम दी खातिर कुर्बान होण दी। हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हु दा मशवरा आया, आपने फरमाया उमर बैठ जा, आपने फरमाया उमर तशरीफ रख। नबी पाक दा तीसरा सहाबी खड़ा होया जेदा नाम हजरत मिकदाद रज़ी अल्लाह ताला अन्हु है। अल्लाह दे पाक पैगंबर नू अर्ज करन लगा, अल्लाह दे महबूब पैगंबर असी तुहाडे सहाबियां, असी तुहाडे यार, असी मूसा अलैहिस्सलाम दे यारां ते सहाबा दी तरह ए नहीं आखांगे फाज़हब मूसा जा तू भी लड़ ते तेरा रब लड़े, साडे को लड़ाई नहीं हुंदी। मूसा अलैहिस्सलाम फिरौन नाल मुकाबला करन लगे ना, मूसा दे सहाबा ते मूसा दे यारां आख्या मूसा ये लड़ाई वाला काम साडे कोल नहीं हुंदा, नमाज़ां पढ़ाई रख पढ़ लेने आ कोई मसला नहीं, तू जेड़ी होर इताअत वगैरह करवानी है कराई रख, अल्लाह दा नबी है तैनू अल्लाह दा नबी मने। हुण तू आखे भाई असी जेड़ा है फिरौन नाल जाके लड़ पईए, वो एडा वड्डा पैसे दौलत साडे कोल लड़ाई नहीं हुंदी, और जिथे मर्जी जो काम कराना करा लो, लड़ाई साडे कोल नहीं हुंदी। तुसी लड़ो ते तुहाडा रब लड़े, असां को नहीं लड़ना। सैयदना मिकदाद रज़ी अल्लाह अन्हु अर्ज करन लगे, अल्लाह दे महबूब पैगंबर असी मूसा दे साथियां दी तरह नहीं हां, अल्लाह दे पैगंबर असी जान कुर्बान कर देंगे, असी अपना घर बार कुर्बान कर देंगे। तुहानू पता है असी अपना सब कुछ मक्के चों छोड़ के इधर आ गए हां। अल्लाह दे पाक पैगंबर असी कुर्बान होने वास्ते तैयार हां। नबी पाक ने फरमाया तू भी बैठ जा, तू भी। क्यों? क्योंकि ये तीने महाजिर साहबी सन, महाजिर सन। हजरत अबू बकर भी हिजरत करके, महाजिर केड़े जेड़े मक्के तो हिजरत करके मदीने आए सन, हजरत अबू बकर भी हिजरत करके आए सन, हजरत उमर भी हिजरत करके आए सन, हजरत मिकदाद भी हिजरत करके आए सन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां नूं बिठाया ना ते हजरत साद बिन मुआज़ रज़ी अल्लाह अन्हु खड़े हो गए। साद बिन मुआज़ अंसारी सन, यानी शुरू तो मदीने दे रहने वाले सन। हजरत साद बिन मुआज़ रज़ी अल्लाह अन्हु अर्ज करन लगे, अल्लाह दे पाक पैगंबर इंज लगदा है तीन महाजिर मशवरा तुसां मंगया, तीन महाजिर सहाबा ने मशवरा दिता है, तुसी उन्हां नूं बिठा दिता है। मैनू जिहड़ी बात समझ आई है वो ए वे कि तुहाडा इशारा अंसार दी तरफ है, तुसी अंसार तो मशवरा मंगना चाह रहे हो। इस वजह तो क्योंकि अंसार नाल जिहड़ा मुआहदा तय होया सी ना, वो पहले मैं तुहानूं समझा चुका कि एक कानून बनया, मुआहदा होया। वो मुआहदा अंसार नाल ये सी कि असी अल्लाह दे पैगंबर मदीने च तुहाडा दिफा करांगे, मदीने च तुहाडे ते कोई हमला करेगा असी उन्होंने रोकांगे, ते मदीने बाहर साडा मुआहदा कोनी। ते ए हुण मदीने तो 100 किलोमीटर तो ज्यादा सफर सी, तकरीबन 150 तो लैके 180 किलोमीटर के दरमियान का सफर बनता है। इतने लंबे सफर ते आए हुए सन। हुण ये सी कि मदीने तो बाहर आ गए, इत्थे ते मुआहदा ही कोनी, ते हुण इत्थे अंसार दा लड़ना ना लड़ना उन्हां दी अपनी मर्जी सी, उन्हां नूं कोई बंदा पाबंद नहीं सी कर सकदा। सैयदना साद बिन मुआज़ अर्ज करन लगे, अल्लाह दे महबूब पैगंबर शुरू जदों मुआहदा होया सी हले कोई लोग मुसलमान नहीं सन होए, हले कुछ लोग मुसलमान हो गए सन, बस अद्धे पचद्धे कुछ मुसलमान सन ते कुछ इस्लाम कबूल नहीं सी कीता। लेकिन अल्लाह दे पैगंबर असी हुण कलमा पढ़न तो बाद तुहाडे सहाबी बन गए हां, तुहाडे ते ईमान लैके आए हां। आमना दे नाल जदों तुहाडे ते ईमान ले आए हां, हुण साडा मुआहदा मदीने वाला नहीं रहा, हुण साडा मुआहदा हर जगह ते जिथे तुसी लड़ाओगे असी लड़ांगे, तुसी समंदरां च लड़ा दिओ असी समंदरां च जाण नूं तैयार हां, तुसी पहाड़ां ते लड़ाओ असी पहाड़ां च लड़न नूं तैयार हां, तुसी शाम दे इलाके च रवाना कर दिओ असी शाम में जाके लड़न नूं तैयार हां, तुसी यमन च लैके चलो
اسی یمن جان تیار ہاں جس جگہ تے تہاڈا اشارہ ہوئے گا اوتھے ہی ساڈا خون گرے گا اوتھے ہی ساڈی جان حاضر ہو جائے گی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں سعد بن معاذ دا جواب سنیا نبی پاک دا چہرہ خوشی نال مسکرا اٹھیا امن دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خوش ہو گئے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس جگہ تو اپنے صحابہ نو اٹھایا ہن بدر دی وادی دے اندر داخل ہو گئے امن دے نال جو ہی وادی بدر دے اندر داخل ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم امن دے لال دا ایک صحابی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو آ کے عرض کرن لگا اللہ دے پیغمبر اے جس جگہ تے ہن تسی آ کے بیٹھ گئے ہو اپنی مرضی نال بیٹھے ہو یا اللہ دی مرضی نال بیٹھے ہو آپ نے فرمایا اس جگہ تے اللہ دا کوئی حکم نہیں آیا بس میں مناسب سمجھے بدر دے میدان وچ میں آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عرض کرن لگا جے تسی میری منو خباب بن منذر صحابی دا نام سی کہن لگا جے میری منو تے ہلے اساں بدر وچ نہیں بیٹھنا ہلے اساں بدر دے ارد گرد جڑے چھوٹے چھوٹے کنویں نے نا چھوٹے چھوٹے انہاں وچ مٹی سٹ دئیے انہاں وچ پتھر سٹ کیونکہ جنگ ہون لگی ہے اور جنگ دے وقت پانی دی اشد ضرورت ہوندی ہے تسی چھوٹے چھوٹے جڑے کنویں نے نا انہاں وچ مٹی سٹ دیو تے جڑا بدر دا مین وڈا کنواں ہے نا او دے اوتے اسی بیٹھ جائیے فائدہ کی ہوئے گا جیڑا بھی پانی لین جائے گا چھوٹے کنویں تو انہاں نو پانی نہیں ملے گا تے اے وڈے کنویں تے پانی لین واسطے آؤں گے اوتھے قبضہ ساڈا ہوئے گا پانی ساڈے کول ہوئے گا لہذا اسی جنگ جتنے آسانی ہوئے گی سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بہترین مشورہ دیتا ہے خباب بن منذر نے او چلیے نبی پاک دے صحابہ کرام چھوٹے چھوٹے کنویں دے اندر پتھر تے مٹی تے ریز سڑ دیتی تے ختم کر دیتے چھوٹے کنویں بڑے کنویں تے نبی پاک تے آپ دے صحابہ کرام آپ دے یار اس جگہ تے بیٹھ گئے نے ایک کافر آیا ایک کافر آگے کہنے لگا میں نو اللہ دی قسم ہے میں اس جگہ تو لازمی پانی پیواں گا میں تو پانی پینا ہی پینا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت حمزہ بن عبد المطلب کہنے لگے جا چل جا اتھو پانی کو نہیں ملنا لیکن اس سے پہلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اے رمضان دی 15ویں تے 16ویں رات سی رات دے وقت نا آپ اپنے صحابہ کرام دیاں صفاں بنوا رہے نے تیاری کروا رہے نے کس طرح بھی میرے صحابہ اگر سامنے دی طرفوں ساڑھے تے حملہ ہوئے گا تے اے صحابی اگے ہوئے گا اگر پچھلی سائڈ تو کسے کافر نے آ کے حملہ کیتا تے اے صحابہ اگے ہون بھاگ داڑ نہیں مچا دینی ایک ترتیب ہوئے سجی سائڈ تو کسے نے حملہ کیتا تے اے صحابی اگے ہونگے کھبی سائڈ تو کسے نے حملہ کیتا تے اے صحابی ہونگے نبی پاک دے ہاتھ مبارک کے چھڑی سی تے اللہ دے پاک پیغمبر دا ایک صحابی جیدہ نام سواد بن سراقہ رضی اللہ تعالیٰ عنہ ہے نبی پاک دے کول آ گیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی تسی عادل نبی بن کے آئے ہو عدل کرن والے ہو انصاف کرن والے ہو ان بڑی قیمتی بات ہے تسی عدل کرن والے ہو انصاف کرن والے ہو لہٰذا مینوں انصاف دیو نبی پاک نے فرمایا کیڑی چیز دا انصاف منگنا ہے اللہ دے محبوب پیغمبر تسی جس ٹائم صفاں سیدھیاں کروا رہے سو تہاڈے ہاتھ وچ جڑی چھڑی ہے اے چھڑی میرے پیٹ تے لگی ہے اللہ دے پاک پیغمبر اے چھڑی مینوں دیو تے میں اپنا انصاف لینا چاہنا بدلہ لینا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے چھڑی انہوں دے دیتی ہے امن دے لال نے چھڑی دے ہاتھ وچ پکڑا دیتی ہے تے عرض کرن لگا اللہ دے اکو کپڑا پایا سی اللہ دے پیغمبر جس جگہ تے میرے پیٹ تے چھڑی لگی ہے اس جگہ دے اوتے کپڑا نہیں سی ہے تسی اپنے پیٹ تو کپڑا ہٹاؤ پھر میں تانوں چھڑی دے نال بدلہ لواں گا نبی پاک اپنے پیٹ تو کپڑا ہٹا رہے نے تے صحابہ کرام غصے والیاں نظراں نال ویکھ رہے نے اے کتھوں آ گئے نبی دے کولوں بدلے لین والا اے دی جرأت کیویں ہوئی ہے امن دے لال دے کولوں انصاف تے بدلے منگن دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا کپڑا
کپڑا مبارک ہٹایا لوگو حدیث پاک دے اندر آندے نبی پاک دے سیار نے چھری زمین تے سٹ دیتی ہے آمنہ دے لال دے سینے نال لگ گیا نبی پاک دے سینے مبارک دے بوسے لین لگ پیا آمنہ دے لال دے جسم مبارک نو چمن لگ پیا نبی پاک نے فرمایا او میرے یار اسود ایک کیوں سواد اس طرح کیوں کی تئی حضرت سواد بن سراقہ رضی اللہ تعالی عنہ جواب دین لگے اللہ دے محبوب پیغمبر اسی جنگ دے میدان چاہے ہوئے ہوں جنگ دے میدان دے اندر ہو سکتا ہے جڑی اپنے بچیاں نال ملاقات کر کے آئے ہوں آخری ملاقات ہوئے ہو سکتا ہے جڑے اپنے بچیاں نو سینے نال لا کے آئے ہوں آخری واری سینے نال لایا ہوئے جنگ دا میدان ہے ہو سکتا ہے میں شہید ہوں اللہ دے راستے قربان ہو جاواں آمنہ دے لال میرے دل دی تمنا ایسی میں اللہ دی عدالت جاواں میں اللہ نو جدوں اللہ دے سامنے پیش ہواں اللہ مینوں پوچھے سب تو آخر واری کنوں اپنے سینے نال لایا سی میں اے نہ آکھاں میں اپنی اولاد نو اپنے سینے نال لا کے آیا میں اے نہ آکھاں کسے یار نو اپنے سینے نال لا کے آیا میں اے نہ آکھاں میں اپنی اولاد دے بوسے دے کے آیا میں اللہ دی عدالت چے کہہ رہے ہوں گا اللہ سونیا زندگی دے اندر آخری واری اگر کسے نو سینے نال لایا سی تے آمنہ دے لال نو اپنے سینے نال لایا سی زندگی دے اندر آخری واری اپنی اولاد دیاں چمیاں لے کے نہیں آیا اپنی اولاد دا بوسا لے کے نہیں آیا میں آمنہ دے لال دے جسم عطر دا بوسا لے کے آیا ماں بدلہ لین دی کڑی جرات میرے دل دی تمنا یہ ہو سی میرے آخری ساہ ہون تے آمنہ دے لال دی محبت دے اندر گزر جان میں بھی نوجوانہ نو پیغام دے آنگا بزرگاں نو پیغام دے آنگا اپنی زندگی دے ہر سانس نو آخری سانس سمجھیا کر اپنی زندگی دے ہر سفر نو آخری سفر سمجھیا کر اپنی زندگی دی ہر رات نو آخری رات سمجھیا کر اپنی زندگی دی ہر صبح نو آخری صبح سمجھیا کر اپنی زندگی دی ہر نماز نو آخری نماز سمجھیا کر اپنی زندگی دے ہر معاملے تے ہر عمل نو آخری عمل گانے سن دیا نہ ستا کر اے نہ ہوئے اللہ دی عدالت جاویں اللہ پوچھے کی کرنا ہے کنا چ ٹوٹیاں لگیاں سان تے جوان گانے سن رہا سی ٹک ٹاک بنا دیا نہ ستیا کر اے نہ ہوئے کہ ٹک ٹاک چلان دائی کل قیامت والے دن اٹھے سون لگیاں بھی نبی دے فرامین نو سینے نہ لا کے ستا کر نبی دی سنت دے مطابق ستا کر جے تیری صبح ہوئے تے گانیاں دے نال نہ ہوئے غیبت تے چغلی تے گالی تے مندے دے نال نہ ہوئے امن دے لال دی سنت دے مطابق ہوئے اے نہ ہوئے کہ بندہ فوت ہو جائے تے جمعہ پڑھے ہو بغیر ہی بندہ فوت ہو جائے نبی پاک دا یار کی کہہ رہے ہیں اللہ دے محبوب پیغمبر میں اللہ دی عدالت چاہوں گا اللہ پوچھے گا موت تو پہلے کنوں مل کے آیا سے تے کی کر کے آیا سے اپنے اللہ نو جواب دیاں گا اللہ آمنہ دے لال نو سینے نہ اللہ کے آیا تے نبی پاک دے بوسے مبارک لے کے آیا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم مبارک دے بوسے لے کے اپنی خوشی بھی نبی دی سنت دے مطابق کر تاکہ ہو سکتا ہے تیری آخری خوشی ہوئے اور اللہ دی عدالت جاویں اور اللہ رب العالمین پوچھے کہ جو خوشی کر کے آئے اللہ سونے زندگی دے آخری ساعت تک تیرے نبی دی سنت نو اپنے سینے نال لائی رکھے ہے غم ہون تے نبی دی سنت دے مطابق غم گزار ہو سکتا ہے زندگی دا آخری دکھ ہوئے اے دکھ مکے تے آخرت دے سکھ شروع ہو جان نبی دی سنت نو سینے نال لگایا کر اے پہلا معاملہ پیش ہویا تے نبی پاک دا ایک اور صحابی ہے ہلے جنگ شروع نہیں ہوئی ہلے تک جنگ شروع نہیں ہوئی تیر آیا نبی پاک دے سیار دی طرف اللہ دے پاک پیغمبر دے شیار نو تیر لگا اللہ پاک نو پیارا ہو گئے اللہ پاک نو پیارا ہو گئے نبی پاک دے صحابی ہے ایدہ نام حضرت حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ہے جنگ تو پہلے ہی شہید ہو گئے جنگ تو پہلے ہی اللہ نو پیارا ہو گئے جنگ تو بعد دی والدہ نبی پاک دے کول آ گئی اللہ دے محبوب پیغمبر میرا بیٹا حارثہ جنگ شہید نہیں ہویا جنگ تو پہلے ہی کوئی تیر آیا تے میرا بیٹا شہید
شہید ہو گئے تے مینوں اے دسو میرا بیٹا جنت چ یا میرے بیٹے نو جنت نہیں ملی؟ جے میرے بیٹے نو جنت مل گئی ہے تے میں اللہ دا شکر ادا کراں، تے جے میرے بیٹے نو جنت نہیں ملی تے پھر تے میرا رونا بن گئے، پھر تے میں دکھی ہو گئی ہوں۔ نبی پاک نے فرمایا پاگل ہو گئی ہیں، کملی ہو گئی ہیں، اللہ دیاں تے کئی قسم دیاں جنتاں نے، اللہ پاک نے کئی قسم دیاں جنتاں بنائیاں نے، تے سب تو اعلیٰ جنت اللہ دی جنت الفردوس ہے۔ تیرا بیٹا عام جنت چ نہیں بلکہ اللہ نے جنت الفردوس کا داخلہ عطا فرما۔ یہ جنگ تو پہلے میں تاکہ شروع کو میری کوشش ہوندی ہے پہلے دے معاملات دس دیاں، کیونکہ قدم بقدم یہ چیزاں دسنا۔ نبی پاک دے صحابی نے جڑا بدلہ لینا سی وہ آپ نو سینے نال لایا، بوسا دیتا، اور نبی پاک دا یہ صحابی سب تو پہلا اسلام دا جڑا اس جنگ دے موقع تے شہید ہے نا، اس شہید دا نام حضرت حارثہ رضی اللہ تعالیٰ عنہ۔ جنگ تو پہلے ہی شہید ہو گیا، تیر آیا اور تیر دے نال اللہ پاک نو پیارا ہو گیا۔ ہن ایک کافر آیا، انہیں قسم چکی ہے، قسم کیڑی چیز دی ہے؟ وہ مسلماناں نے جے کنویں تے قبضہ کیتا ہویا نا، ایم بسٹنڈے ہوندے نے، کئی بندیاں نو آکڑ بہتی ہوندی، کہن لگا میں تے بدلہ لینا ہی لینا ہے، کچھ بھی ہو جائے۔ انہیں اللہ دی قسم چک دیتی وہی میں اس کنویں تو پانی پیواں گا جے دی جرات آ کے مینوں روک لیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت حمزہ بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے سکے چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایدی یہ بات سنیے، انہوں روکیا بھی تو نہ، لیکن اپنی طاقت ناز کردہ ہویا جوان دوڑدہ ہویا ہے، حضرت حمزہ نو بزرگ سمجھ کے مقابلہ کرن لگا۔ حضرت حمزہ رضی اللہ عنہ نے تلوار ماری ہے، جوان نو تلوار لگی ہے، ایدی لات وڈی گئی ہے، ایدی لات کپی گئی ہے، اے پھر گسیڑدہ ہویا اپنی قسم پوری کرنے واسطے کنویں دی قریب جان لگا۔ حضرت حمزہ رضی اللہ عنہ نے تلوار دا دوسرا وار کیتا، ایک قتل ہو گیا۔ چوں ہی ایک قتل ہویا کافراں نو ہن موقع مل گیا، کافراں نو غصہ آ گیا کہ ساڈے بندے نو مسلماناں نے قتل کر دیتا ہے، ساڈے بندے نو مسلماناں نے مار دیتا ہے۔ کافر غصے دے اندر عتبہ بھی آ گیا، شیبہ بھی آ گیا، تے ولید بن عتبہ، یہ تین کافر سردار میدان دے اندر آ گئے۔ میدان دے اندر آ کے تے للکارن لگے مسلماناں نو، ادھروں آمنہ دے لال جناب محمد کریم الامین صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے خیمے دے اندر موجود نے، اللہ دے پیغمبر دعاواں کر رہے نے اللہ پاک دے کول، نبی پاک اللہ دے کول دعاواں مانگ رہے نے، اللہ اے 313 دا باغ تیار ہوئے، اے 313 میرے یار نے، انہاں نو لے کے آ گیا واں، اللہ انہاں کولوں کھان واسطے بھی کچھ نہیں، تے چلان واسطے تیر کوئی نہیں، مارن واسطے تلواراں کوئی نہیں، سوار ہون واسطے سواریاں کوئی نہیں، لیکن اللہ جو کچھ بھی میری محنت ایسی تیرے سامنے لے آ کے میدان وچ بٹھا دیتی ہے۔ اللہ سونے جے اے 313 نہ بچے تے پھر تیری توحید دا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ سونے میرے انہاں 313 دی حفاظت فرما لئی، اللہ سونے 13 سال مکے چ پتھر کھاندا رہے ہاں، اللہ سونے 2 سال ہو گئے نے مدینے چ محنت کر رہے ہاں، اللہ سونے جو کچھ بھی ایسی اے ہوئی تیاری ہے تے تیرے سامنے لے آیا ہاں۔ نبی پاک رو رو کے دعاواں کر رہے نے، آپ دی چادر مبارک زمین تے گری ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی نظر مبارک پئی، حضرت ابو بکر صدیق دوڑ کے آئے، آمنہ دے لال دے کول آ کے عرض کی تھی اللہ دے پیغمبر اتنا نہ رو، میرا یقین ہے اللہ پاک تانوں کدے بھی ضائع نہیں کرے گا، اللہ تہاڈی مدد اور نصرت فرمائے گا۔ میں حدیث پاک دے اندر پڑھے آمنہ دے لال اپنے خیمے مبارک جو نکلے نے، باہر آئے نے اللہ دے پیغمبر تے نبی پاک کہہ رہے سن ابو بکر او ویخ تو آکھے اللہ دی مدد آئے گی، او جبریل سواری تے سوار ہو کے آ رہے ہیں تے اللہ دے فرشتیاں نو نال لے کے آ رہے ہیں،
मीकाईल नूं भी नाल लैके आ रहे हैं, इसराफील नूं भी नाल लैके आ रहे हैं। इस्लाम दियां सारियां जंगां उठाओ, एक ही जंग है जेड़ी जंग दे अंदर अल्लाह दे सब तो मुकर्रब ते वड्डे फरिश्ते तीन, एक दा नाम जिबरील अमीन, एक दा नाम मीकाईल, एक दा नाम इसराफील। एक वाहिद जंग है बदर दी, जेड़ी जंग दे अंदर ये तिन्ने फरिश्ते आए हुए सन मुसलमानां दी मदद वास्ते। नबी पाक बाहर आए ने ते थोड़ी देर गुजरी है, रात दा वक्त हले, रात दे वक्त अल्लाह पाक ने आसमान तो बारिश नाज़िल फरमाई है। बारिश आई है, इको ही मैदान है, इको ही इलाका है। ये बारिश मुसलमानां वास्ते रहमत बन गई है और काफरां वास्ते अजाब बन गई। मुसलमानों वास्ते बारिश रहमत बन गई और काफरां वास्ते अजाब बन गई। किवें? जिस जगह ते मुसलमान मौजूद सन ये रेत वाली जगह सी, पत्थरां ते रेत वाली जगह सी। जूं जूं बारिश आंदी गई है, ये रेत दे उत्ते पता है पानी मारीए ते रेत मजबूत हो जाती, ये रेत मजबूत होंदी गई है, मुसलमानां दे कदम मजबूत होंदे गए। अल्लाह ने काफिर जेड़े जदरे ते मौजूद सन इतनी बारिश बरसाई है कि काफिर स्लिप हो के कोई इधर डिगदा सी, कोई इधर डिगदा सी। बारिश इको ही आई है, इको ही मैदान है, लेकिन रब दे मनन वाले वास्ते वो बारिश रहमत बन गई है और रब दा इनकार करने वाले वास्ते वो बारिश अजाब बन गई। ये पहली अल्लाह पाक दी नुसरत है। कदी तुसी भी अपने रब दे कोल कलियां बह के अपने कमरे च बह के ओए रात दे वक्त लोकां दे अगे रोण दी बजाए लोकां दे अगे आहो बुका करने, लोग ते मजाक उड़ांदे ने, लोग ते तेरियां इन्हां बातां नूं लोकां दे सामने बयान करके तेनू जलील और रुसवा करने की कोशिश करते हैं। लोगों के अगे रोन की बजाय कदी कलिया कमरे च बह के अपने रब के अगे रो ते सही ना, सुबह का सूरज बाद तलू होएगा, आसमान तो रब की रहमत पहले तेरे दरवाजे ते आ जाएगी। नबी पाक सल्लल्लाहु अलैहि रात का वक्त है, आसमान तो अल्लाह ने बस मुख्तसर इशारे बयान करदा रब जा रहे हैं, वरना ये बड़ी तफसील है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने हुजरे मुबारक तो बाहर तशरीफ ले आए। एक काफिर तीन नवाज़ां लगा रहे ने, है कोई मुसलमान जड़ा मैदान दे अंदर आवे, जड़ा मुकाबले दे अंदर आवे। नबी पाक दे अंसार सहाबा कराम तीन मैदान चाहे ने ते आके ललकार लगे, आओ असी तुहाडा मुकाबला करने वास्ते तैयार हां। ते उतबा पूछण लगा तुसी कौन हो? इन्होंने अपना तारुफ करवाया, ये अंसारी सन। उतबा कहन लगा साडी तुहाडे नाल लड़ाई नहीं, असी ते मुहाजिरीन उन्हां दे नाल लड़ना चाहते हैं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ हमजा बाहर आ जा, ऐ अली अपने खेमे तो बाहर आ जा, ऐ उबैदा बिन हारिस अपने खेमे तो बाहर। तिन्हां दे मुकाबले च तिन अल्लाह दे शेर बाहर आ गए ने। नबी पाक ने इन्हां दी तरबियत कीती हुई सी, मेरे यारो तुहाडे कोलों तीर थोड़े ने, तलवारां थोड़ियां ने, लिहाजा एवें तीर नहीं चलाई होने। जदों सामने एक काफिर मौजूद होवे तीर उदों चलाना है ताकि हवाई फैर ना होंदे रहन, काफिर मरदे भी रहन, साडे तीर जाया ना जान। नबी पाक ने फरमाया जदों मैं तुहानूं आवाज़ देवां उदों तुसी जंग दे अंदर उतरना है। नबी पाक दे तीन यार मैदान ते मुकाबले दे अंदर आ गए। नबी पाक दे ना तिन्ना यारां ने काफरां नूं कत्ल कर दिता। काफरां नूं जोश आया, काफरां नूं जोश आया कि मुसलमानां ने साडे तीन सरदार मार दिते ने। 1000 दा काफला अपने खेमे चों बाहर आके मुसलमानां ते हमलावर होण लगा। मैं हदीस पाक दे अंदर पढ़िया है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जमीन ते हाथ मार के अंज रेत चुकी है, कंकरियां चुकियां ने। आमना दे लाल ने जे रेत दा छट्टा मारे कुफार वल, रेत दा छट्टा दिता काफरां वल। अल्लाह दे पाक पैगंबर ने जो ही रेत दा छट्टा दिता है हजरत हकीम बिन हिजाम रजी अल्लाह तआला अन्हु जो कि उस वक्त मुसलमान नहीं सन, बाद विच मुसलमान होए, कहंदे ने कोई भी काफिर ऐसा नहीं सी जेदी अख दे अंदर रेत ना आई होवे, कोई भी ऐसा काफिर
کافر نہیں سی جدی اکھ دے اندر کنکری نہ آئی ہوئے آمنہ دے لال دی ایک مٹھی ہے 1000 کافر نے ہر بندے دی اکھ دے اندر ہر بندے دی اکھ چ ریت پہنچ گئی ہے اللہ دے قرآن کولوں میں پوچھیا ایک کیویں ریت پہنچ گئی ہے اللہ دا قرآن بولیا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما میرے پیغمبر تساں ایک مٹھی نال ریت سٹیے تساں اپنے ہاتھ نال سٹیے اللہ پاک نے اپنے ہاتھ پاک نال رحمت برکت نال ہر کافر دی اکھ چ ریت پا دیتی ہے ہن کافر جڑے مسلماناں تے حملہ کرن آئے سن اکھاں ملن لگ پئے ادھروں اکھاں مل رہے سن اودوں مسلماناں دیاں تلواراں انہاں دیاں گردناں تے بس رہیاں سن اودوں مسلماناں دیاں تلواراں انہاں دے بازواں تے چل رہیاں سن اس مسلماناں دیاں تلواراں انہاں دے جسماں تے چل رہیاں سن جدوں ویکھیا کافراں نے منظر سارے پیچھے دوڑ گئے نبی پاک نے اودوں اعلان فرمایا قوموا الی جنت ارضها السماوات والارض او میرے نبی میرے صحابہ کرام دی جماعت اس جنت دی طرف دوڑو جڑی جنت دی لمبائی چوڑائی زمین آسمان تو زیادہ ہے نبی پاک دا ایک صحابی ہے جدا نام عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ہے اللہ دے پیغمبر دا یار کھجوراں کھا رہا سی جدوں اے اعلان سنے نبی پاک دے یار نے کھجوراں زمین تے سٹ دیتیاں اللہ دے پیغمبر دا یار دوڑ پیا اللہ دے پیغمبر کیا منوں بھی جنت ملے گی آپ نے فرمایا جی جی جنت ہے جڑا جنت کماوے کٹھی کرے کر لوے نبی پاک دے یار عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ لڑدیاں میدان دے اندر اللہ پاک نو پیارا ہو گیا نبی پاک نے فرمایا میرے صحابہ جے میں عمیر دنیا تے دوڑ کے جا رہا سی کھجوراں زمین تے سٹ دیتیاں سن اللہ پاک نے مینوں نبوت والیاں اکھاں دے نال وکھایا ہے عمیر ابن سعد جنت دے باغاں دیاں کھجوراں توڑ توڑ کے کھا رہا نبی پاک دے یار کافر اکھاں مل رہے نے اللہ دے پیغمبر دے صحابہ کرام حملے کر رہے نے کافراں نوں پتہ چل گیا بارش بھی ساڈے مخالف آئی پئی ہے تے کئی جگہ تے انج ہوندا سی نبی پاک دے ایک صحابی بیان کردے نے اسی مارن واسطے گئے ہاں بندے نوں ساڈے تو پہلے ہی او بندہ ڈگیا پیا سی زمین تے نک بھی ٹٹ گیا باں بھی ٹٹ گئی تے رون ڈیا سی مینوں ماریا جے نہ میرے تے ظلم نہ کریا جے میری طرف توجہ کرنا نبی پاک دے یار اے آندے نے اللہ دے پیغمبر اساں تا ماریا ہی نہیں اس بندے نو آخر وہ بندہ پہ آپ کیوں مر گئے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ آسمان تو اللہ دے فرشتے آئے ہوئے سن تہاڈیاں چھڑیاں ہوئیاں سن تے انہاں دیاں تلواراں بن گئیاں سن انہاں واسطے موت دا سامان بن گیا سی دنیا دیاں جنگاں اٹھاؤ ساریاں جنگاں تو مختصر ترین وقت دے اندر جنگ ہوئی تے مسلماناں نو اللہ نے فتح نصیب فرما دیتی پوری دنیا دی جنگاں ہوندیاں نے نا کوئی 2-4 گھنٹے کوئی 5 دن کوئی 10 دن یہ لڑائی ہوئی ہے احادیث دا کیونکہ حدیثاں وچ وقت تے نہیں لکھیا گیا لیکن میں جڑا احادیث دا مطالعہ کیتا نا کیڑی ضرورت سی بیٹھ جاؤ چاچو جی ٹائم ہو گیا ہن جی میری طرف توجہ کرو میں جڑا احادیث دا مطالعہ کیتا نا ادھے گھنٹے تو بھی پہلے اللہ پاک نے صحابہ کرام ساریاں نو فتح یاب فرما دیتا 1000 کافر نس گئے تے مسلمان فتح یاب ہو گئے 70 کافر اوتھے مار ٹائے تے 70 کافراں نو قیدی بنا لیا انشاءاللہ العزیز اگے تفصیل ہے کس طرح پھر نبی پاک دے یاراں نے آپ دے صحابہ کرام نے قربانیاں دتیاں وقت دی پابندی کردے ہیں انشاءاللہ اگلے جمعے چ تفصیل ضرور انشاءاللہ تواڈے سامنے پیش کران گے اللہ رب العالمین تو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے